دو دیوے اسماناں اُتے کر کر چانن لاون، ہر ہر بندہ جت ول جاوے او نالی برابر جاون، تے عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے سب سرکاری لنگر کھاون تے پالن والا پالے، عملاں ذاتاں باجوں جے کر او ود کٹ رزق پہنچاندا، تے رب العالم کیویں شداندا تے رازق کیا نہ جاندا۔ تے ایک ہون دے سننے نے تے پھر مقصد بھی سن لو، محمد دے رتبے نو کہو صلی اللہ علیہ وسلم، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، اور محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، پھرن پیر جگ تے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، او ختم نبوت دا سالار آیا کون والا؟ محمد صلی اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن نواں نبی جگتے بولو بولو، ہن نواں نبی جگتے نہ رب وچ آ سکتا ہے نہ قادیان وچ آ سکتا ہے، تے گل آئی گئی ہے تے اے بھی تانوں سنیا دے جاواں، اوے تسی قادیانیاں نو جاندے ہو پہچاندے ہو؟ آواز باجی صحیح رکھو ذرا، اے قادیانیاں نو جاندے ہو پہچاندے ہو؟ نہیں جے پتا؟ اوے یار ربوا چنیوڑ دے نال ایتھے قادیانیاں نے تہاڈا قرآن بدلنا شروع کر چھڑے، تہاڈے نبی دیاں حدیثاں بدل بدل کے، تواڈے قرآن دے الفاظ معانی بدل بدل کے، اپنے پریس تے چھاپ کے پنڈاں دے اندر شہراں دے اندر مفت تقسیم کر رہے ہیں۔ او مسلمانوں تسی کتے ستے ہو؟ تسی کادے قرآن دے پہرے دار ہو؟ کادے تسی نبی دی حدیث دے پہرے دار ہو؟ آ تواڈے نال چن او سویڈن وچ اونے خبیث نے قرآن ساڑے ہے، اسی رولے پان رہے ہیں، انہیں قرآن ساڑ دیا، بے حرمتی کر چھڑی، بے حرمتی کر چھڑی، پانا چاہی دا رولا، تے آ جڑے خبیث ہے تے رب ویج بے کے قرآن بدلی ہوندے نے، انہاں نو کوئی نہیں پوچھن والا، انہاں دے خلاف آواز کیوں نہیں بلند کر دے؟ سینکڑوں دی تعداد دے اندر تبدیل شدہ قرآن اتھوں دستیاب ہوئے نے، اور چھاپن والے نو گرفتار کیتا گیا ہے، انہوں نے چھڑان واسطے زور لگایا جا رہا ہے۔ لندن وچ بہ کے قادیانی ساڈی فوج دے جرنیلاں نو دھمکیاں لگا رہے ہیں۔ اسی انشاءاللہ قرآن دے تحفظ واسطے اپنے فوج دے نال، تسی بھی نال ہو؟ اسی نبی پاک دی ختم نبوت واسطے اپنی گورنمنٹ دے فوج دے انشاءاللہ اسی ختم نبوت دے تحفظ دی خاطر، رب دے قرآن دے تحفظ دی خاطر تن من دن قربان کرنا باعث سعادت سمجھاں گے۔
سمجھاں گے انشاءاللہ؟ نکلنا پیا نکلو گے، لڑنا پیا لڑو گے، آواز اٹھانی پئی اٹھاؤ گے۔ او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ بس انہیں تے اکتفا کر لو، مہربانی۔